चलो भाई टमाटर अरे सब्सक्राइब कर लाइक जरूर कीजिए। चलो भाई टमाटर वाले चलो भाई टमाटर वाले ماشاءاللہ گرمی ہے آکھیا بچاؤ تھوں اے تے پتہ نہیں سر سے کول بچے نہ اسی اے نہ تے گا سر تے وال بنی اللہ دا بندا تو حج ارے اوپر کو نہیں وا ماجد لالا 1300 روپے مار جی 1300 ساد ہیں حاجی سبسکرائب دے لائک ضرور کیجیے مووی بڑی نام ساز میں یہ کہہ رہا کہ فون دے چھا میں فون کر دیا میں نے کیا نہیں کرے ابھی 2400 چنگا لالا چنگا آلو منڈی دے ویزا ٹماٹر دے ریٹ بہت زیادہ آلو دل خوش ہے چاہے آلو میں تا نہ چار چار سو